سچی گل کریے مزہ تاں آوے، جھوٹی گل پھولی پھلائی دی۔ ایہہ تہانوں اپنے گھر والیاں دی قسم لگے جے اج نہیں آکھنا جے۔ ایتھے ای نہیں آکھنا، اوتھے تے ہاں ای ہوندی اے نا۔ سچی گل کریے مزہ تاں آوے، جھوٹی گل پھولی پھلائی دی۔ منگنی واسطے رنڈے نوں گھل دئیے، بیوقوفی دی گل اے، دانائی دی نہیں۔ رن کنی وی وفادار ہووے، گل دل دی اوس نوں سنائی دی۔ گل ایہہ وے کہ سیانے لوکاں دے اکھان نیں، جنہاں نوں میں شاعری چ کنورٹ کیتا اے، ایہناں نوں شاعری چ لیاندا اے۔ ایہہ تسی منو گے کہ گلاں دنیاداری دیاں نیں، ساڈے سیانے دے اکھان نیں، سچے نیں۔ جس ماڑے نوں کھان نہ دے سکیے، چودھر اوس تے کدے چڑھائی دی۔ واہ جی واہ۔ رکھی چنگی اے کسے دی چوپڑی توں، رکھی چنگی اے کسے دی چوپڑی توں، کنک دے کے جوار وٹائی دی۔ نہیں۔ واہ جی واہ۔ 2 من وچ کلو جوں پا کے نویں کنک دی قیمت گھٹائی دی نہیں۔ واہ جی واہ۔ پیر سوچ کے رکھیے زمین اتے، چادر چھوٹی تے چال ودھائی دی۔ نہیں۔ نی کڑیے نرگس۔ محترمہ نرگس رحمت سٹیج تے تشریف لے آؤن۔ پاکستان دی مشہور شاعرہ جی، جناب، ساڈے گھر آئے نیں، اسی جی آیاں نوں آکھنے آں۔ سو جاندے قدر جواترے دی، سو جاندے قدر جواترے دی، قدر کنجراں نوں کوئی جوائی دی۔ نہیں۔ ایس پاسے آواز نہیں ہوندی، پتہ نہیں کی گل، ایہناں نوں بھکھ لگی۔ آواز ادھروں نہیں آنی جی۔ سو جاندے قدر جواترے دی، قدر کنجراں نوں کوئی جوائی دی۔ زور ہووے تے ویار ویاج لئیے، ایویں ستڑی کلا جگائی دی۔ واہ جی واہ۔ جنا چر نہ پکا ثبوت ہووے، جھوٹی تہمت کسے تے لائی دی نہیں۔ واہ جی وی۔ گھوڑے ادھرے نوں آپ سنبھال لئیے، واگ انجان دے ہتھ پھڑائی دی۔ بہت شکریہ جی، واہ واہ بھلوان جی۔ بہت شکریہ جی۔ بہت شکریہ۔ بہت شکریہ جی۔ میں کیونکہ میرے توں بڑے بڑے وڈے شاعر آئے نیں، میں اس توں بعد اصغر رحمان۔ اس توں بعد میرے کول مائیک ہوئے گا، اسی گاؤنا۔ ہاں جی۔ بڑے بڑے اچھے گلوکار نیں، رل کے تہانوں سناواں گے، کیونکہ ایہناں دی مہربانی، مینوں اپنے شاعراں دے وچ شامل کیتا۔ رب راکھا جی، انشاءاللہ کلام سناندے رہاں گے جی۔